کوئی گل بات کرنی اے۔ السلام علیکم۔ السلام علیکم جی، میں تہاڈا بھرا ارشد تارڑ۔ امید اے سارے بھرا ٹھیک ٹھاک ہوو۔ تے اسی اج قذافی سٹیڈیم لاہور دے وچ ساڈا سارا جنے وی پنجابی بولن والے جوان نیں پوری دنیا توں، اوہ ایتھے اکٹھے ہوئے نیں۔ تے اسی ایہہ جیہڑا اکٹھ اس توں ہویا کہ اسی جتھے وی جائیے اپنی بولی نہ چھڈیے، اپنی ماں بولی پنجابی نہ چھڈیے۔ تے اور بہت زیادہ مزہ آیا لاہور آ کے۔ تے ماشاءاللہ کافی اسی انجوائے کیتا اور ساڈے سارے ہی سوشل میڈیا سٹار جتنے وی نیں اکٹھے ہوئے۔ ماشاءاللہ میرے نال جیہڑے بھائی کھلوتے نیں، ماشاءاللہ بہت ودھیا۔ ایہناں نے اک گانا گایا سی جٹاں دے اُتے اور اپنی پنجابی بولی دے وچ، جیویں کہ ساڈے جیہڑے وی سنگر نیں پروموٹ کردے نیں ساڈی لینگویج نوں، پنجابی نوں۔ تے میں اوہناں ساریاں جنیاں دا بڑا شوقین ہاں جیہڑے پنجابی بول کے ویڈیو بناندے نیں یا فیر پنجابی دے وچ گل کردے نیں، چاہے اوہ جیہڑی وی محفل وچ ہون، جیہو جیہا وی اوہناں دا پروگرام ہووے، اوہدے وچ گل پنجابی وچ کردے نیں تے کھڑک کھڑک کے کردے نیں۔ تے جیہڑا پنجابی دا لہجہ ہوندا اے نا، ایہدے توں پتہ لگ جاندا اے، تعارف دی نہیں لوڑ ہوندی۔ میں منڈی دا یا میں فیصل آباد دا، مطلب کہ ہر جیہڑا وی ساڈا ضلع اے، ساریاں دا وکھرا وکھرا انداز اے گل کرنے دا پنجابی وچ۔ تے جنے وی جنے مینوں ویہندے نیں پئے، میری ریکویسٹ اے تہاڈے اگے، تسی جتھے وی رہو، پنجابی جیہڑی اے، ایہنوں ضرور پروموٹ کیتا کرو، کیونکہ ایہہ بولی اوہ بولی اے جیہڑی سانوں ماں دے گود وچوں سکھن نوں ملی سی، اور ایہہ بولی اساں بول کے تے جینا سٹارٹ کیتا سی، بولنا سکھیا، ایہدے توں سکھیا جو کجھ سکھیا، تے ایہہ اسی انشاءاللہ جتھے گئے اپنے نال لے کے جاواں گے۔ رسپانس ویکھو نا، مینوں سواد آؤندا اے، مینوں مزہ آؤندا اے۔ میں جتھے وی جاواں، اپنی منڈی والی بولی وچ گل کرنا تے کھٹ آؤندا اے مینوں، مینوں مان ہوندا اے اس گلے تے کہ میں پنجابی بولنا۔ جی ہاں۔ جی ہاں، لو جی۔ میں ایہہ میسج دیاں گا، ویکھو نا، جنے وی ساڈے بچے ویہندے پئے نیں یا وڈے وی، ایہہ نہیں بس تسی ڈنڈ بیٹھکاں مار کے ضرور کوئی میدان ہی فتح کرنا ہووے، ڈنڈ بیٹھکاں ماری دے نیں صحت صحیح کرنے واسطے۔ تے جیہڑے جنے دی صحت صحیح ہووے، ٹل وی اوہی لا سکدا اے، تے ٹل اوہی لاندا اے جیہڑا صحت دا خیال رکھدا اے۔ تے جیہڑا بندہ صحت دا خیال رکھدا اے، اوہ پریکٹس ضرور کردا اے۔ پریکٹس کیتا کرو، کھان پین چنگا رکھیا کرو۔ جے تسی باہلا کھاندے ہو تے ڈھڈ وڈا ہو جاندا اے، جے تسی نال پریکٹس کردے رہندے ہو تے ڈولا وڈا ہو جاندا اے، ڈھڈ نہیں وڈا ہوندا، ٹھیک اے؟ جی جی، کیوں نہیں، پنجابی زندہ باد اے تے پنجابی زندہ باد اے، پنجابی بولنے والے زندہ باد نیں تے ساڈی لینگویج اے، ساڈی بولی زندہ باد اے۔ اور رہوے گی، اسی قائم رکھاں گے جنا چر اسی رہے اور ساڈی آنے والی نسل وی ایہدے اُتے پہرا دیوے گی۔ ریسلنگ والے جیہڑے جوان نیں، اوہناں ول گورنمنٹ دھیان دیندی اے، کیوں نہیں دیندی؟ ویکھو، میں ایہہ گل کرنا، کوئی وی ملک ہووے نا، جے ملک خوشحال ہووے، اوہدے وچ ہر چیز ول دھیان ہوندا اے، ہر اک کم ول دھیان ہوندا اے۔ اللہ پاک میرے ملک نوں خوشحال کرے۔ تے اور چلو مسٹیکاں، اسی پبلک وی انج دی آں، ہر جے نال جیا آں، جیہڑا وی ساڈا وی بندے دے پتراں والا کم اے جی۔ تے اور نفرت بڑی رج ہوئی تے چوکھی چوکھی۔ ایہہ شے میرے ملک وچ نہیں ہونی چاہیدی۔ ساڈے جیہڑے وڈیرے نیں، ایہناں کول بہہ کے گپ سناندے نیں، گلاں کردے نیں پیار دیاں، گلاں کردے نیں مٹھیاں، گلاں کردے نیں اپنی پنجابی دے وچ۔ تے اور سانوں اوہناں نال بہہ کے سواد آؤندا۔ تے میں ایہہ سنیہا تہانوں وی دینا، پیار ونڈیا کرو اور کسے بندے توں نہ سڑیا کرو۔ کسے بندے واسطے ماڑا سوچن نالوں چنگا اے اپنے واسطے ودھیا سوچ لوو۔ تے باقی جدوں وی میرے ملک خوشحال ہو جانا اے، اودوں پلیئر ول وی دھیان ہووے گا اور ہر چیز ول دھیان ہووے گا۔ سب توں ضروری تے خوشحالی اے، ٹھیک اے۔ باقی لو you ساریاں نوں۔